لجپالا دا لجپال مدینے والا مدینے والا او لجپالا دا لجپال مدینے والا مدینے والا. اگر ہاتھ اٹھا لو ڈال کے کہہ دو لجپالا دا لجپال مدینے والا مدینے والا او لجپالا دا لجپال مدینے والا مدینے والا. انہوں غم کی جس دے نال مدینے والا مدینے والا. میرا سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال. رلدا او دے نال نی کوئی او دی مثل مثال نی کوئی. رلدا او دے نال نی کوئی او دی مثل مثال نی کوئی. رلدا او دے نال نی کوئی او دی مثل مثال نی کوئی. بس اپنی آپ مثال مدینے والا مدینے والا. بس اپنی آپ مثال مدینے والا مدینے والا. عشق دے رنگ بچ عشق دے رنگ بچ عشق دے رنگ اے رنگ اے رنگ اے رنگ او رنگ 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 حق. عشق دے رنگ بچ دل نو رنگیے جے حسنین دا صدقہ منگیے. عشق دے رنگ بچ دل نو رنگیے جے حسنین دا صدقہ منگیے. کر دیندا مالا مال مدینے والا مدینے والا. او کر دیندا مالا مال مدینے والا مدینے والا. لجپالا دا لجپال مدینے والا مدینے والا. میرا سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لج سونا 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 لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال. عبداللہ دی اکھ دا تارا سارے جگ دے نالوں پیارا. عبداللہ دی اکھ دا تارا سارے جگ دے نالوں پیارا. آمینہ پاک دا لال مدینے والا مدینے والا. مائی آمینہ پاک دا لال مدینے والا مدینے والا. او لجپالا دا لجپال مدینے والا مدینے والا. میرا سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال. حق نبی سچ نبی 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 حق نبی سچ. لجپالا دا لجپال مدینے والا مدینے والا مدینے والا مدینے والا. میرا
سونا لجپا سونا لجپا سونا لجپا سونا لج سونا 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 لجپا سونا لج سونا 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 لجپا سونا لج سونا لج سونا لج سونا لجپا سونا لج سونا لج سونا لج ماشاءاللہ محترم مکرم ضیاء اللہ شاہ صاحب تشریف فرما ہوئے اور بیرسٹر دانیال تنویر صاحب تشریف فرما ہوئے انہوں نے جننے بھی احباب نال آئے نے اور ہمیشہ قبلہ پیر صاحب ظاہری حیات بھی جدوں موجود سن اے ہستیاں حاضری دندیاں سن اور آج بھی ماشاءاللہ قبلہ صاحبزادہ صاحب نہ اپنی محبت کا اظہار کرنے لی سارے تشریف فرما ہوئے نے جی ہن ود گئی چلو اچھی گل شاہ صاحب کیونکہ تشریف فرما ہوئے نے تے دو شعر ایک نعت دے اس تو بعد جڑی تسی فرمایا ہے وہ پیش کر کے اجازت چاہوں گا